عمر نوں نا میں گھروں پچھیا، میں کہیا راہ ہیگا توڑ تک؟ کہندا ہاں، توڑ تک راہ وا۔ تہانوں میں راہ دکھاندا ہن جیہڑا راہ ہیگا ایتھے۔ اگر سٹے دے ایتھے کر کے لگ گیا نا عین برف دا دانا، تے اس توں اتے نا دانا نہیں بندا ہیگا۔ کنک دے دانے جیہڑے نا اوہ سارے مر جاندے اس توں اتے۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ راتی نا بارش چنگی ہوئی اے، اسی تے لیٹے ہوئے سی اجے بارش دا انتظار کردے، نالے میں کہیا بجلی آ جائے، فون دی نا بیٹری لو سیگی۔ تے اونی دیر چ ساڈی اکھ لگ گئی، سو گئے اسی تاں۔ سویرے اکھ کھلی اے مڑ کے تے بارش راتی تھوڑی نہیں ہوئی، چنگی بارش ہوئی اے تے نال ہوا وی چنگی تیز سیگی۔ راتی بارش کوئی تھوڑی نہیں ہوئی، بہت زیادہ بارش ہوئی اے تے ہوا وی جیہڑی نا چنگی تیز سیگی نال۔ تے ایہدے نال میرے خیال چ کنکاں جیہڑیاں لمیاں پا تیاں ہونیاں۔ باقی ہن کھیت جاواں گے، فیر پتہ لگے گا۔ فی الحال اسی چلے آں کسے دے گھر، بجلی ہوئی کھڑی خراب تے اوہناں دی نا بجلی ٹھیک کر کے آنی اے۔ بارش بورش کوئی ایداں دا موسم بنے نا تے ایداں دا کوئی اک ادھا جیہڑی کمپلین اے اوہ لازمی ہوندی ہوندی اے۔ چلدے آں، جا کے کم کر کے آندے آں تے مڑ کے آ کے جاواں گے کھیت۔ ساڈے نال جڑے رہیو، تہانوں دکھاواں گے جیہڑا نقصان ہویا ہوئے گا اوہ وی، تے جیہڑی ساڈی اج the routine آ اوہ وی۔ وچ پانی کھڑا وا، صرف لوکی نا تھوڑی جیہی لاپرواہی کردے آ، جیہدی وجہ توں نا سڑک خراب ہو جاندی اے۔ تھلے سولنگ لگیا ہویا حالانکہ۔ عوام کہندی اے جے حکومت نے شے بنا کے دے دتی اے نا، اوہدی حفاظت وی اوہ آپ ہی کرے۔ عوام نوں نہ ہلانا پوے، عوام نوں ہتھ نہ ہلانا پوے ماڑا جیہا وی۔ تے تھوڑی جیہی اگر کر لین نا، پانی شانی کڈھ دین، سڑک جیہڑی نا خراب ہووے ہی نہ۔ کھیتاں والے جیہڑے اوہ وی ایداں کردے آ، کھیتاں دے سائیڈاں تے مٹی لا دین گے، سڑک دے اتے پانی کھڑا ہوئے گا، سڑک بہہ جائے گی، مڑ کے ٹٹ جائے گی۔ صبح دا میں تیرا انتظار کردا پیا۔ کیوں؟ ہاں۔ کتھے جانا؟ پٹھے نہیں وڈھنے تیرے لو اج؟ ہاں۔ چلیے؟ ہیں؟ چل فیر۔ کیہڑا ریڑھی؟ چل بیٹھ توں 2 منٹ ایتھے منجے تے، میں آیا ہاں۔ چک لیا۔ دیکھ لو، دیکھ لو، جوڑ کے دیکھ لو۔ چلیے رانا۔ وپاری یار چس دے نہیں آندے پیسے ہی، ہے نا؟ چلو، امید آ وی ساڈی گاں اج سیل ہو جائے گی، باقی دیکھو کی بندا۔ انشاءاللہ بہت جلد اس گلی نوں نا تلاء دا درجہ دے دتا جائے گا۔ کل فون کرنی پہلوں۔ روزہ ہوندا، نمبر کیوں نہیں ملانا آندا؟ چل پیر نہیں لانے۔ اچھا۔ آہو۔ اصل وچ تلاء ہو گیا فل۔ ہاں۔ آہ حالت ہوئی کنکاں دی اج نا، اوہ صاف آرناں وچھیاں پئیاں، جداں کسے نے اتے سہاگا چلایا ہووے۔ ایہہ تھوڑی آ، اک پچھے اوہ 2.5 کلے کنک دے نا، اوہ تے اکا جیہڑے نا اکا پدھرے ہوئے پئے آ۔ عمر نوں نا میں گھروں پچھیا، میں کہیا راہ ہیگا توڑ تک؟ کہندا ہاں، توڑ تک راہ وا۔ تہانوں میں راہ دکھاندا ہن جیہڑا راہ ہیگا ایتھے۔ اوہ اگے پٹھے آ ایہدے تے آہ راہ جاندا پیا تر کے جان والا۔ تینوں ریڑھی دا راہ پچھیا سیگا نا۔ بھائی توڑو، توڑو۔ آہ حالت اے پٹھیاں دی، لمے پے کھڑے۔ اوہ کیارا تے اکے لما پے گیا ہویا نا پچھلے تے۔ سنا، وڈھ لئے پٹھے؟ پٹھے وڈھ لئے؟ اچھا، ہور کوئی نویں تازی؟ نویں تازیاں تے وت ساڈیاں جیہڑیاں نویاں تازیاں سنسو تاں آکھسو بھائی۔ آپ پریشان تھی ویس؟ ہاں۔ کنکاں تاں لمیاں پے گئیاں ساریاں۔ چری ساڈی نکل تے آئی اے باہر، پر کم اک ہور خراب ہو گیا وا۔ تے مٹی پئی ہیگی، پر تھوڑی تھوڑی پئی اے، کئی جگہ تے زیادہ پے گئی اے۔ بوٹے تھلے دبے گئے وچ۔ ساریاں توں جیہڑا زیادہ نقصان ہویا نا، کنک دا ہویا وا۔ کنک جیہڑی گر جاندی اے نا، اوہدے چ وزن نہیں ہوندا ہیگا۔ نہ کسان چاہندا وی کنک ڈگے تے نہ جیہڑے لیبر والے اوہ چاہندے کنک ڈگے۔ لیبر والیاں نوں وڈھنی اوکھی ہو جاندی اے تے کسان دا جیہڑا جھاڑ کڈھ جاندا۔ چلدے آں ہن گھر، جا کے فون دا کوئی جگاڑ کریے۔ پتہ نہیں ہن ایہہ وائس ریکارڈ وی کردا پیا کہ نہیں کردا پیا ہیگا۔ اج پورا دوپہر نا وپاریاں نے نا سون ہی نہیں دتا۔ اک آ، دوجا، تیجا۔ تے مڑ کے میں گیا راجے کول کٹنگ کران واسطے۔ کٹنگ کران گیا نا تے راجے کول نا اس سائیڈ تے نا مشین لگ گئی ماڑی جیہی مچھ تے نا، تھوڑی جیہی نا چوڑی جیہی ہو گئی ایہہ۔ ہن اسی بیٹھے آں تیار ہو کے، جانا وا اک افطاری دی دعوت اودھر، تے ہجے تے رہندا گھنٹہ اک، انتظار کردے بیٹھے آں، افطاری the time ہووے فیر جاواں گے۔ بھائی ندیم ہوناں نوں سدیا سی، سیانے بندے آ، دسن گے گاں وی کنے دی ہوئے گی۔ صحیح ایکوریٹ جیہڑا مل آ نا، اوہ لاندے آ ایہہ۔ کدھر چلا گیا؟ اچھا، اوتھے ہی کھلو گیا توں تاں۔ ہاں، تے پیسے تھوڑے لگدے نیں۔ علی جھل گیا یا جنسر جھل گیا۔ ہاں جی، کوئی ہور جھل گیا۔ ہاں جی، الحمدللہ، افطاریاں دا سلسلہ جیہڑا جاری اے۔ اج دوجی واری جاندے پئے آں۔ تے رانا عمر ساڈے نال اج سپیشل گیسٹ۔ اودن اوتھے سیگا ایہہ ہوسٹ سی، اودن ایہہ میزبان سی اودن، جدن اسیں پرسوں گئے آں تے، پر اج جیہڑا نا ایہہ مہمان۔ افطاریوں کا سیزن عروج پہ ہے۔ ہاں، زبیر بھائی، کی حال آ؟ ہور ٹھیک ہو؟ کدھر افطاری چلے ہیں؟ اندر جگہ ہیگی اے۔ اندر جاواں گے۔ السلام علیکم۔ فیر سنا۔ ہور کی حال اے جی؟ ایہہ کی ہویا بھئی؟ سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اندر بہندے نیں۔ تہاڈی سیٹنگ نہیں ہون ڈئی ہیگی دوواں دی۔ چلو کرو شروع۔ کھل گیا، کھل گیا۔ ہاں جی، افطاری کر کے نا اسیں گھر واپس آ گئے آں۔ باقی نظام تاں سارا بالکل ٹھیک آ، صرف جیہڑا مسئلہ بنیا نا زیادہ، اوہ جیہڑا بارش دے نال نقصان ہویا نا، اوہدا ہی ہویا، ہور تے رولا کوئی نہیں ہیگا اینا۔ اوہ وی شکر آ، فیر وی نا اینڈ توں بچ گئے آں، ہلکی پھلکی آئی آ، زیادہ نہیں آئی ہیگی۔ زیادہ آندی نا تے جے سٹے تے وی ایڈا لما سٹا نا، اگر سٹے دے ایتھے کر کے لگ گیا نا اینڈ برف دا دانا، تے اس توں اتے نا فیر دانا نہیں بندا ہیگا۔ کنک دے دانے جیہڑے نا اوہ سارے مر جاندے، اس توں اتے ہوندے نہیں ہیگے۔ فیر وی بچت ہو گئی آ۔ پچھلے سال ساڈے کول اینڈ پئی سی روزیاں دے وچ، تے اوہدے نال ساڈے پٹھے وی خراب ہو گئے سیگے تے کنک وی خراب ہو گئی سی۔ تے اس واری بچت ہو گئی اے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔